السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بولیا کرو جو ہاتھ چکاؤ ذرا بودوں ہی پہ بول دے ہو، اپنے پچھوں بھی بولیا کرو، سلام دا جواب دیو ذرا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی کان بعبادہ خبیرا بصیرا، وتبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، مختصر حمد و ثنا و بعد درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے کوئی لمبا جوڑا خطاب نہیں کروں گا، صرف حاضری ہی چند الفاظ اور چند قرآن دی آیات اسا احباب دے گوش گزار کروں گا۔ احباب توجہ میری طرف کرو۔ نبی پاک قرآن پاک کے اندر اللہ پاک نے صحابہ کرام دے ایمان نو ساڑے واسطے کسوٹی تے معیار بنایا ہے۔ ایمان صحابہ جیسا لے کے ہونا ہے، اپنا اٹھنا بیٹھنا چلنا نماز روزہ زکوٰۃ حج عقیدہ عبادات تمام صحابہ جیسی ہونی چاہیے نے۔ اور اتنے ہی بس نہیں بلکہ اللہ پاک نے سانو ایک دعا بھی عطا فرمائی ہے، اسی ہر نماز اندر ایک دعا کرنے ہیں، اور میں یہ بات ہر جگہ تے ہر گلی کریا کرنا اللہ پاک دی رحمت تے فضل و کرم دے نال۔ آل الحدیث کا عقیدہ ہے، آل الحدیث صرف محرم دے 10 دنوں دے اندر صحابہ و اہل بیت نال محبت دا اظہار نہیں کرتے، یا محرم دے نال صحابہ دی عظمت رو خاص نہیں کرتے۔ میں تسا احباب دی بیداری بھی دیکھنا چاہوں گا، اور عقیدے دے معاملے دے اندر تسا احباب دی غیرت بھی دیکھنا چاہوں گا۔ آل الحدیث کا عقیدہ اور ایمان ہے کہ نبی پاک کے صحابہ دی عظمت کسے محرم دی محتاج ہو سکتی؟ ہاتھ اٹھ بلند کر کے جواب دیجئے۔ عقیدے کی بات ہے، صحابہ کی عظمت کسی محرم کی محتاج ہو سکتی؟ اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عظمت کو ربیع الاول کے 12 دنوں کے ساتھ خاص کرنے والوں کو پیغام یہ ہے، ہم آقا کی عظمت ہر پل بیان کرتے ہیں، آقا سے پیار ہر گھڑی ہر پل کرتے ہیں، اور نبی پاک کی عظمت بھی کسی ربیع الاول کی محتاج ہو سکتی؟ آئیے غور کیجئے، اللہ پاک دا قرآن ہے، اللہ پاک دی رحمت نال ہر نماز اندر میں تے دعا مانگنا، میں تے پیار کرنا صحابہ کرام نال، میں پڑھنا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ مالک سونیا اللہ سیدھا رستہ عطا کر دے، اللہ جی خطائے تو رستہ عطا کر دے، اللہ جنت والا رستہ عطا کر دے۔ کیڑا رستہ جنت والا، کنا والا رستہ ہے؟ صراط الذین انعمت علیہم، جنہاں لوگوں تے تیرا انعام ہویا، کیڑے وہ لوگ نے؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ
والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ پاک دا قرآن ہے توجہ تلوا دے کنہ لوگا دے اللہ جی تہاڈا انعام کنہ لوگا تے ہویا کیڑا انعام ہویا تے فرمایا اولئک هم المفلحون اولئک هم الفائزون کہنا پہ لوگوں کنہ سے آبادی گل کر رہے ہو کنہ جیسا ایمان فرمایا اولئک حزب اللہ علائم حزب اللہ هم المفلحون کنہ سے آبادی جیسا ایمان لے کے ہونے کنہ دے انعامات ہوئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ کنہ سے آبادی کڑے انعام ہوئے رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ جیسا ایمان حضرت صدیق جیسا ایمان آنکھوں گے آپ جی صحابہ جیسا ایمان جو لے کے ہونا ہے آؤ مصطفیٰ علیہ السلام دی غدیر ذکر کرا گا اور اللہ پاک دی رحمت دے نال میں عقیدہ بھی پیش کرنا چاہنا میں یہ نہیں کہتا حضرت صدیق نو منو حضرت حسن دا انکار کرو حضرت عمر فاروق نو منو حضرت علی دا انکار کرو میں یہ دعوت نہیں دیندہ میں ذہن سازی نہیں کرتا میں یہ عقیدہ نہیں دیندہ کہ حضرت عثمان نو منو اور حضرت حسین دا انکار کرو نا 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 میں تے پیغام دینا کہ نہ کر تو انکار نبی دیا یاران دا بن جا سچا غبدار نبی دیا یاران دا سارے نبی دے غبدار سارے نبی دے یار نے توجہ طلبا دے میں پیغام دینا نہ کر تو انکار نبی دیا یاران دا بن جا سچا غبدار نبی دے یاران دا ابو بکر عمر عثمان دی شان دے کیا کہنے اکٹھائیے دربار نبی دے یاران دا بن جا سچا غبدار نبی دے یاران دا اللہ پاک دی رحمت حضرت جی میری دعوت ہے آ جاؤ عقیدہ حضرت صدیق جیسا کہ میں کس عقیدے دی گل کر رہے حضرت جی نبی پاک دی یار حضرت صدیق جیسا عقیدہ توحید بنا لو عقیدے دی گل محنت کراں گا اپنی بات کو مکمل کراں گا حضرت جی کنے عقیدے دی گل کر رہے ہو جس عقیدہ توحید واسطے پیارے صدیق نے بیت اللہ دے سیم دے اندر مارا کھادیاں مصطفیٰ علیہ السلام دی اگیان بن کے جس عقیدہ توحید دی گل کر رہے ہو حضرت جی صحابہ کرام جس عقیدے دی خاطر حضرت ابو ذر غفاری نے مکے دے چوک دے اندر مارا کھادیاں کس عقیدے دی گل کر رہے ہیں جدی خاطر حضرت خبیر مسولی تے لٹکایا گیا جدی خاطر پیارا بلال تپ دیاں ریتاں تے لیٹدا رہیا میں کس عقیدے دی بات کر رہا حضرت جی عقیدہ توحید دے بارے کوئی سمجھوتا نہیں کیتا جا سکتا کوئی حکمت تو کم نہیں لیا جا سکتا اللہ بابانگے دوغل میں اعلان کر دینا چاہنا حضرت جی او کیتا ہے جدی خاطر سمیہ پہ دو ٹکڑے کر دیتے گئے او کیتا ہے جدی خاطر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک کو شہید کیتا گیا جدی خاطر جنگ تبوک جنگ یرموک جدی خاطر غزوہ احزاب غزوہ احد غزوہ بدر میں سجایا گیا تو عید والا بن جا صحابہ جیسا عقیدہ لے گیا اینڈ میرا ایک دل کرتا ہے چونکہ علماء کرام دی کثیر تعداد انشاءاللہ تفصیلی کرنا پولیک مرکزی مسجد ہر جمعے ہوندیاں رہندیاں نے میں تے اس شہر دے اندر اے خطیب اس کانفرنس جو شریک نہیں ہویا بلکہ میں تے ایسے میزبان شریک ہویا کہ اینڈ دینا میرا دل کرتا ہے کہ چھوٹا جہا نغمہ پڑھیے تے اپنی محبت تے جذبات کا اظہار کریے جو ساتھ دو گے تے ساتھ دو گے انشاءاللہ چکو حضرت سجاد پھر انج کہیے نا محبت دے نال کہ کوئی جلتا دے جلے میں جلواں گا میں درود بے ثقافت سناواں گا میں
रुतबे सकाफत सुनावांगा। अगला जी बड़ा प्यारा जुमला है, रब ते ओ राजी ते रब ओ ना ते राजी, रब ते ओ राजी ते रब ओ ना ते राजी, बाकी सब कुछ तो कवाजी। मैं कुरान खोल खोल के दिखावांगा, मैं रुतबे सकाफत सुनावांगा। कोई जलदा ते जले मैं जलावांगा। ऐसा बड़ा प्यार है जे, वो प्यार है सजाद चुके जरा सबूत दियो प्यार है जे। तो फिर मैं कल्ला कल्ला क्यों जलावा, रल के जलाने। आखिरी जुमला मिल के जरा सजाद चुक तुसी कहना जलावांगा। गूंज पैदा हो जाए खुदा दवा, सजे खबे वेखना केड़ा नहीं पिया बोलदा, कोई हाथ नीचे ना होए। कोई चलदा ते चले मैं जलावांगा, कोई चलदा ते चले मैं जलावांगा। मैं रुतबे सकाफत सुनावांगा। आखिरी जुमला बड़ा प्यारा है, मोहम्मद चांदन मोहम्मद सिताबा सितारे, चांदन मोहम्मद सिता सिताबा सितारे, सारे सिताबा सानू जान तो प्यारे। मैं सकाफा तो मैं सकाफा तो मैं सकाफा तो नौजवान तुहाडी वारी आ गई है। मैं सकाफा तो जवानी वार जवांगा, मैं रुतबे सकाफत सुनावांगा। मिल के जरा प्यार दा सबूत है, कोई चलदा ते चले मैं जावांगा, मैं रुतबे सकाफत सुनावांगा।